اور رمضان المبارک دی پہلی رات چکے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت دی رات بھی ہے. یہ 11ویں والے بابے دی آج ولادت دی رات بھی ہے. تو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی دن نو روزہ رکھ دے تے راتاں نو قیام کر دے. آج جڑی رات آئیاں نا قیام دیاں نے جدوں 29 روزے ہوئے نا پورے تے بغداد وچ اس دن بارش بدل فضا دے اندر کوئی چن کوئی سورج کوئی تارا نظر ہی نہ آوے. بغداد دے لوگاں نو شک سی کہ پتہ نہیں صبح عید کے روزہ ہے کیونکہ بدل ہو گئے تے لوگاں نے مشورہ کیتا کہ صبح عید کرنی ہے کہ 30 روزہ رکھنا. تے لوگ آکھیا او جڑا سیداں دے گھر بچہ پیدا ہویا نا او جڑا پہلے روزے ہویا سی سنیا وہ سارا دن ماں دا دودھ نہیں پیندا. روزہ ایک ایسی خالص عبادت ہے کہ اللہ اور بندے دے درمیان راز ہے. اللہ فرماندا ہے کہ ساریاں عبادتاں دا اجر فرشتے دین گے پر جدو روزے دی واری آوے گی تے اللہ فرمائے گا فرشتوں میرے بندے تے میرے درمیان جو ہٹ جاؤ اے دا اجر انہوں میں آپ دیواں گا. اور سید عالم نے فرمایا کہ حدیث قدسی ہے کہ اللہ فرماندا ہے صوم لی وانا اجزا بہی یا وانا اجزی بہی کہ اللہ فرماندا روزہ میرے واسطے بے تے دا اجر بھی میں ہی دیواں گا. اگر اجزی بہی پڑھیے تو ترجمہ یہ بندا کہ دا اجر میں دیواں گا تے جی اجزا بہی پڑھیے تے ترجمہ یہ بندا ہے کہ اللہ فرماندا نماز پڑھ جنت ملے گی, حج کر جنت ملے گی, زکات دے جنت ملے گی, روزہ رکھ جنت بنانے والا آپ ملے گا. اللہ فرماتا روزے دی جزا میں یاری میرا دیدار روزے دی جزا ہے. 9 سال دے بچے نے بھی روزہ رکھنا ہے, 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے, 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے. رکھو گے نا سارے بھائی؟ اثر دے وقت جدو پیاس دی شدت نال زبان خشک ہو جائے, ہونٹ خشک ہو جاوان, بھوک دے نال پیٹ وچ گرمی پیدا ہو جائے, کسے چھوٹے جے بچے نو بھی لے کے کمرے چ چلے جائیو تے آکھیو جے شربت بنا کے لذیذ کھانا بنا کے سامنے رکھے کہ بیٹا تینوں پیاس لگی ہے, ٹھنڈا شربت موجود ہے, بھوک لگی ہے, کھانا موجود ہے, کھا لے. بچہ کہے گا میرا روزہ ہے, پھر بھی آکھیو بیٹا تینوں پیاس لگی ہے, کوئی نہیں ویکھ رہا, تھوڑا جا پی لائے. تو بچہ کہے گا میرا روزہ ہے, کوئی نہیں ویکھدا, میرا اللہ پیا ویکھدا ہے. جڑا سی روزہ نہیں نہ توڑ دے کیونکہ اللہ ویکھدا ہے. انہوں کہندے جے لعلکم تتقون, اللہ فرمایا تو روزہ رکھتے متقی بن جائیں گا. متقی کی ہے روزہ سانو متقی تے پرہیزگار بناوانا آ رہا. پرہیزگاری کی ہے, تقوی کی ہے, متقی ہونا کی ہے. جڑا تصور ہے نا کہ روزہ نہیں توڑنا کیوں, اللہ پہ ویکھدا ہے. اللہ فرماندا ہے سبق یاد 1 مہینہ کر لائے, 11 مہینے تینوں گناہ کر دیں, خیال آوے مینوں کوئی نہیں ویکھدا, میرا اللہ پہ ویکھدا ہے. تقوی سکھاون آ رہا روزہ. روزے نے تقوی سکھانا ہے کہ کوئی نہیں ویکھدا, اللہ پہ ویکھدا ہے. کوئی گناہ کرن تو پہلے تینوں خیال آوے میرا مالک پہ ویکھدا ہے. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نے جدو زلیخا او 7ویں کوٹھری چ لے کے گئی نا, 7 تالے 7 دروازے بند کیتے. تے زلیخا نے اپنا دوپٹہ اتاریا, وغلقت الابواب وقالت حیت لک. قرآن مجید کہ اللہ نے فرمایا دروازے بند کر کے انہیں دوپٹہ اتار کے کہنے لگی یوسف جلدی کر. تے انہیں اس طرح کر کے اپنا دوپٹہ سٹیا تے انہاں دوپٹہ ایک بت سی اس کمرے چ, اس بت دے چہرے تے ڈا کے گیا. حضرت یوسف نے فرمایا زلیخا اس بت دے چہرے تے دوپٹہ کیوں سٹیا؟ کہنے لگی ہے میرا معبود ہے, میں دی عبادت کرنی ہے, میں گناہ کرن لگی ہے, میرا معبود مینوں گناہ کر دے ویکھے نا. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا زلیخا تیرا رب نہیں ویکھدا پر میرا رب تے پیا ویکھدا ہے نا, میرا رب ویکھدا ہے. روزہ سکھاون آ رہا کہ کوئی نہ ویکھے, رب پیا ویکھدا ہے. تو اس روزے نو صرف روزہ سمجھ کے نہیں رکھنا کہ میں شام تک بھوکا رہنا ہے, پیاسا رہنا ہے. او جڑا روزے دا اصل مقصد ہے نا کہ تقوی اختیار کرنا ہے, متقی بننا ہے, پرہیزگار بننا ہے. اس روح جڑی روزے دی انہوں بھی اپنے اندر سمونا ہے تاکہ جدو روزے ختم ہون تے روزے دا اثر تیری زندگی تے پورے سال واسطے رہ جائے. لوگ اکھن آپ متقی ہے, پرہیزگار ہے. حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرما دینے
آپ فرماتے ہیں میں کعبے طواف کرن جا رہا تھا، رستے چ ڈاکوؤں نے قافلہ لٹ لیا۔ ڈاکو جدو سامان لٹ کے ٹرن لگے تے انہوں نے جڑا سامان کھاون پیون دا سی نا لوگاں دا وہ کھا رہے تھے، انہوں نے ایک پلیٹ وچ کھانا رکھے تے اپنے سردار نو دیتا، سردار جی کھا لو۔ تے ڈاکوؤں دا سردار کہنے لگا نہیں میرا روزہ ہے۔ شیخ شبلی دے قریب گئے تے فرمایا نالے ڈاکے مارنا نالے روزہ رکھے۔ وہ ڈاکوؤں دا سردار کہنے لگا بابا جی روزہ میں رکھے اپنے رب نے صلح کرن واسطے۔ شیخ شبلی فرماتے ہیں جدو میں کعبے پہنچا تو میں کعبے دا طواف کر رہا تو وہ ڈاکوؤں دا سردار میرے اگے اگے کعبے دا طواف پیا کرے تے نالے گناہاں دی معافی منگے۔ میں انہوں پکڑ کے آکھیا نالے ڈاکے مارنا نالے روزہ رکھے نالے عمرے پیا کرنا ہے طواف پیا کری جانا ہے۔ انہیں آکھیا بابا میں تینوں آکھیا سی نا کہ روزہ میں رب نہ صلح کرن لے رکھے۔ فرمایا جی۔ کہنے لگا پھر میرے روزے نے میرے رب نہ میری صلح کرا دی۔ اے روزے آ رہے نے تو ہاڑی تے رب دی صلح کراون واسطے۔ اپنے رب نہ جنہیں صلح کر لینی ہے اس مہینے جو بڑا ہی خوش بخت انسان ہے، تو جنہیں ان روزے بھی اپنے رب نو نہیں نہ منانا وہ بڑا ہی بدبخت انسان ہے۔ تو اج نیت کر لو کہ میں انشاءاللہ اس روزے جو صرف بھوکا تے پیاسا ہی نہیں رہنا، میں انشاءاللہ متقی بننا ہے۔ تے جب تو متقی بن گیا تے اللہ قرآن چ فرماندا ان اولیاءہ الا المتقون، اللہ فرماندا جن نے متقی نے وہ سارے ولی نے، جڑے ولی نے وہ متقی نے تے جڑے متقی نے وہی ولی نے۔ اللہ فرماتا جڑا متقی ہو جائے وہی میرا یار ہے وہی میرا ولی ہے۔ تو روزہ کتنی خالص عبادت ہے، وہ جڑا اللہ نے قرآن سے فرمایا نا مخلص اللہ الدین، آ جڑا دین دے نال خالص ہونا۔ اسی نماز پڑھیے نا 100 طرح دے خیال آندے نے۔ حضرت امام ابو حنیفہ کو لے کے بندہ آیا تو انہیں آکھا سرکار میں کوئی قیمتی چیز کدھرے رکھ کے بھول گیا، کو وظیفہ دسو میں یاد آ جائے۔ آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ کے آ۔ وہ گیا تے تھوڑی دیر بعد مٹھائی لے کے آ گیا، کہنے لگا یاد آ گئی۔ فرمایا نفل کنے پڑھے نہیں؟ کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھ دا سا۔ امام ابو حنیفہ نے فرمایا میں نے پہلے پتہ سی شیطان تینوں کدوں 1000 نفل پڑھن دینا۔ تو سانو جڑی چیز کدھرے یاد نہ ہوئی وہ نماز وچ یاد آ جاندی ہے۔ اسی عبادت تے کرنے ہم اگر وکھاوے واسطے کہ مینوں لوگ نمازی کہن، مینوں حاجی کہن، مینوں لوگ سخی کہن، پر روزہ ایک ایسی عبادت ہے کہ روزہ نہ بھی رکھیا ہوئے تے لوگ سمجھنے کھورے ادھر روزہ ہی ہوئے۔ اللہ تے بندے دا راز ہے روزہ، اے روزہ دار نو پتہ ہوندا یا اللہ نو پتہ ہوندا۔ تو میری ملت دے نوجوانوں ایک چھپی ہوئی عبادت ہے تے جڑی چھپی ہوئی عبادت ہوئے نا سری عبادت ہوئے، خفی عبادت ہوئے، مخفی عبادت ہوئے، او دا اجر بھی زیادہ ہوندا ہے۔ چھپی ہوئی عبادت کرنا جڑا بندے تے رب دا راز ہوئے دا اجر تے ثواب زیادہ ہوندا ہے۔ تو روزہ بڑی مخفی عبادت ہے۔ تو اج تو نیت کر لو کہ انشاءاللہ العزیز میں سارے روزے رکھنے نے، اور میں صرف روزے نہیں رکھنے، میں 5 وقت نماز بھی پڑھنی ہے، تھوڑے جے رکوع قرآن مجید بھی روزانہ پڑھنے نے، تراویاں بھی مکمل پڑھا گا تاکہ میری یہ عادت پکی ہو جائے کہ جدو رمضان شریف آوے تے میں فصلی نمازی نہ ہوا اصلی نمازی ہوا۔ یہ عادت تہاڈی سارے سال واسطے اور ساری زندگی واسطے پختہ ہو جائے۔ تو یہ نماز تراویح دا سلسلہ جاری رہے، تہجد گزار بن جاؤ۔ دیکھو نا صبح تو سا اٹھنا تے ہے سحری کرنے واسطے، اس سحری واسطے انسان ہمیشہ فجر دی اذان تو پہلے اٹھ جائے۔ تو جدو اکھ کھلے نا جلدی جلدی وضو کر کے 2 نفل پڑھ لیا جائے، جلدی جلدی 2 رکعت نماز نفل تہجد پڑھ لیا جائے کہ وقت بھی ہے، وضو بھی ہے، جاگیا بھی ہے، 2 نفل ہی پڑھنے ہیں نا۔ تو اللہ کریم دی بارگاہ جدو تو کھلو جائے گا نا، کھلو جائے گا۔ وہ ایک چور چوری کر کے پنڈو دوڑیا نا تے اچانک شور مچ گیا چور چور چور، سورا پنڈو دے پیچھے لگ گیا تے او چور دوڑیا مسجد دے قریب تو گزریا تے ویکھیا تے اندر کو بندہ تہجد پہ پڑے۔ چور نو خیال آیا کہ میں تے پھنس گیا، لوگ قریب پہنچ گئے، انہیں گٹھڑی باہر سٹی تے آپ بھی اندر جا کے جلدی جلدی انہیں بھی نفل نہیں پڑے۔ پنڈ والے جدو مسجد دے دروازے چ پہنچے تے انہوں نے ویکھیا گٹھڑی باہر پئی تے اندر جھاتی ماری تے 2 بندے نفل پہ پڑھ دے۔ پنڈ والے کہنے لگے ویکھو چور دوڑ گیا تے گٹھڑی ایتھے سٹ گیا۔ وہ پنڈ والے تے واپس چلے گئے پر اس چور دی چیخاں نکل گئی تے سجدے چ رو کے کہندا جے تے میں نقلی پڑھی ہے تے تو اینا کرم کیتا جے میں اصلی پڑھا۔
ہو جاتے میں نقلی پڑھی ہے تے تو کرم کر چھڑیا تے میں بچا لیا تے جے میں اصلی نمازی ہو جاؤں. تو میری ملت دے نوجوانوں تسی 2 رکعت نماز نفل دی نقل تے کرو تے آکھی یا اللہ ظاہر میں سواریا ہے باطن تو سوار دے. سکول دا امتحان ہوئے تے بچہ نقل ماردہ پڑھیا جاوے نا تے چیک کرتے ٹیچر اس بچے دا پیپر کھو کے اوپر کراس لگا کے اوپر لکھ دیندہ بچہ فیل ہو گیا. کیوں کہ نقل ماردہ پڑھیا گیا. پتہ لگیا دنیا دے امتحان تے بچہ نقل ماردہ پڑھیا جاوے فیل ہو جاندہ ہے. پر قبر دے امتحان تے جڑا کملی والے دے نقل ماردہ پڑھیا جانا انہیں پاس ہو جانا ہے. تو نقل حضور دی مار کے جایا جے. نقل کریا کرو پاکا دیاں اصلی لوگاں دیاں اللہ دے ولیاں دیاں نقلہ کریا کرو. کدے کدے نقل والے بھی پاس ہو جاندے نے. تو گرامی قدر حضرات میں عرض کر ریاسہ کہ رمضان المبارک دا ماہ مکرم اپنیاں پوریاں تبانیاں تے اپنیاں پوریاں رحمتاں تے بخششاں لے کے تشریف لے آیا ہے. اے اللہ دا پرونا ہے. اپنے پرونے دی قدر کر دیو تے رب دے پرونے دی بھی قدر کرے آ جائے. انہیں جا کے دسنا کہ یا اللہ کنے کنے میری قدر کیتی تے کنے کنے نہ قدری کیتی ہے. میرے نبی نے فرمایا شعبان شہری و رمضان شہر اللہ. حضور نے فرمایا شعبان میرا مہینہ ہے تے رمضان میرے رب دا مہینہ ہے. اے رب دا مہینہ رب نو بڑا پیارا ہے. حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرما دے کہ اللہ دے نبی حضرت یعقوب دے 12 پتر سن تے 12 پتراں چوں آپ نو لاڈلا تے سونا جڑا سی نا او یوسف سی. آپ فرما دے انجی اللہ نے 12 مہینے پیدا کیتے نے رمضان وچوں لاڈلا ہے. جب 40 سال بعد یعقوب تے یوسف دی ملاقات ہوئی نا باپ تے بیٹے دی تے پتر نو تخت تے بیٹھا ویکھیا تے باپ اتنا راضی ہوئے کہ یعقوب علیہ السلام نے فرمایا جا یوسف تیرے ایک پیار پیچھے میں نہ 11 پتران دے گناہ معاف کیتے. محدث ابن جوزی فرماندے نے انجی رب نے کہنا ایک رمضان پیچھے میں 11 مہینے دے سارے گناہ معاف کر دے. کیونکہ لاڈلا بڑا ہے اے رب نو پیارا بڑا ہے. تو کوشش کریا جی کس رمضان نو ناراض کر کے نہ بھیجیا جی. اللہ دا پرونا آیا ہے ایدی قدر کر کے بھیجیا جی. اور رمضان المبارک دی پہلی رات چکے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت دی رات بھی ہے. یہ 11ویں والے بابے دی آج ولادت دی رات بھی ہے. تو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی دن نو روزہ رکھ دے تے راتاں نو قیام کر دے. آج جڑی رات آئیاں نا قیام دیاں نے جدوں 29 روزے ہوئے نا پورے تے بغداد وچ اس دن بارش بدل فضا دے اندر کوئی چن کوئی سورج کوئی تارا نظر ہی نہ آوے. بغداد دے لوگاں نو شک سی کہ پتہ نہیں صبح عید کے روزہ ہے کیونکہ بدل ہو گئے. تے لوگاں نے مشورہ کیتا کہ صبح عید کرنی ہے کہ 30 روزہ رکھنا. تے لوگ آکھیا او جڑا سیداں دے گھر بچہ پیدا ہویا نا او جڑا پہلے روزے ہویا سی سنیا او سارا دن ماں دا دودھ نہیں پیندا تے روزہ رکھ دے. جے انہیں سویرے دودھ پی لیا تے سمجھ لو عید ہے تے جے نہ پیتا تے سمجھو روزہ ہے. غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نے آؤندیاں ہی جویں میرے نبی نے آؤندیاں ہی ماں دی گودی چ سجدہ کیتا نا نبی نے آؤندے سجدہ کیتا تے غوث پاک نے آؤندے روزہ رکھیا. اعلی حضرت فاضل بریلی فرماتے ہیں پہلے سجدہ پہ روزے ازل سے درود یادگاری امت پہ لاکھوں سلام. نبی پاک نے آؤندے سجدہ کیتا غوث پاک نے آؤندے روزہ رکھیا. تو میری ملت دے نوجوانوں روزہ ایک بڑی پیاری جی عبادت ہے اللہ نو بڑی پسند ہے. بعد بیلی ہونے کہنا شروع ہو گئے نے جے گرمی ہوئی تے کو نصیباں لے رکھے گا ہے نا. ویسے سچی دساں تے رکھے گا نصیباں والا ہی کو نصیباں والا ہی رکھے گا تے خوش بخت نصیباں والا ہی بنیا جے. روزے رکھیا جے ساری زندگی رب دا رزق کھادا ہے نا دن بھی کھاندے ہو تے رات بھی کھاندے ہو. جدو بندہ رب واسطے حلال رزق بھی چھڑ دیندا ہے نا تے
اللہ فرشتہ چ ناز کر کے کہندا تسی نہیں نہ کھاندے پیندے کیونکہ تانوں کھان پین دی ضرورت نہیں فرشتے ہو، پر او ویکھو کڈا چنگا بندہ جی میرے اکھے لا کے میرا حلال رزق بھی چھڑی بیٹھا جے، ہاں ویکھو فرشتیاں والا روح بنا کے بیٹھا ہے، حلال رزق بھی چھڑ دیتا سو۔ اللہ فرماندا سارا سال میرے حکم تے کھانا ہے، ایک مہینہ صبح تو لے کے شام تک میرے حکم دے، میرے آرڈر دے، صبح تو لے کے شام تک کھانا پینا چھڑ دے، پر شام نو میں تینوں او رزق دیواں گا جڑا تیرے تصور چ بھی نہیں ہوگا، شام نو ایڈے لذیذ کھانے تینوں کھلاواں گا جڑے تو سوچے بھی نہ ہون گے۔ تو گرامی قدر حضرات کوشش کر رہی ہیں رمضان شریف دا ادب بھی کرنا ہے، احترام بھی کرنا ہے، تو میرا دل ہے کہ چونکہ 3 رمضان شریف نو حضور سیدہ کائنات راحت قلب مصطفیٰ، نور دیدہ مصطفیٰ، شہزادی کونین حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا دا وصال پاک بھی ہے، تو میرا دل ہے کہ 3 رمضان دے حوالے نہ گفتگو کری آج پھر ایک باری اچھی جی سارے سبحان اللہ کو کولی 10 سنگھ والے ہو، ویسے میں ویکھیا تسی گل دے بڑے پکے ہو، میں نہیں آکھیا سبحان اللہ کو تو تسا بھی نہیں آکھیا، چلو ہون تے میں کہہ رہا تے سبحان اللہ تے ہون آپ بکلاں کھولو نہ بکلاں کھولو، اپنا بھی ہاتھ چکو تے نال دے دا بھی پھڑ کے چکو تے انہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے، اور اچھا بولو سبحان اللہ، یا اللہ جڑا اس تو اچھا بولے اس رمضان چ اپنی پوری ٹبر دے نال عمرہ کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے، ماشاءاللہ بھائی ماشاءاللہ ہن کم ایتھے رکھے جی، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ، گلا خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا، آخی راتی ساڑھے پنڈ نبی پاک دا میلاد سی میں سبحان اللہ کہتا رہا، آج فریشتے جھوک کے بیکھن کے سنیا انج رمضان شریف دا استقبال کیتا ہے، اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، پروردگار نے فرمایا اللہ دا ارادہ ہے نبی دے گھر والے تو آدھے تو پلیدیاں دور کر دے واؤ ویطہرکم تطہیرا، نالے تو انو خوب پاک صاف تے ستھرا کر دے واؤ، اللہ نے ارشاد فرمایا یا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، اللہ نے فرمایا کملی والے آؤ تینوں میں دائی بنا کے بھیجے آئے، ذرا میرے بندیوں نے میرے والے دعوت دئی جاؤ، اللہ فرمایا شیطان نے بندیوں نے پلید کر دیتا ہے وَيُزَكِّيهِمْ دیا شانہ لے کے گیا ہے، ذرا میرے بندیوں نے پاک کری جاؤ، نبی نے عرض کی تھی اللہ جنہیں بھی تیرے بندیوں نے پاک کریں گا میں تیرا ہوت بھی تیرے بندیوں نے پاک کریں گا، عرض کی تھی اللہ میرے گھر کا خیال کون رکھے گا، اللہ فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اللہ فرمایا کملی والیا دن تے رات میرے بندے نو پاک کری جا، گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دیواں، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار چورا شریف، اللہ فرما تو کر کملی والا میرے بندے پاک تے میں کرنا تیرے گھر والے پاک، کوٹلی والے سچی جیسے پاک ہونگے جنہوں نے رب نے پاک کیتا ہوگا، میرا دل کردہ ترجمہ حضرت میاں محمد بخش کو کروا کے دے تسی نہیں بولے نہیں تے میں کروا دے اجے تے میں شروع ہویا میرا پینڈا لمبا میں تو مدینے لے کے جاؤں
ਤੁਹਾਡੇ ਪਿੰਡ ਦਾ ਅਜ਼ਰ ਬੱਚੇ ਮੈਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਦਾ ਸਾਊਦੀ ਅਰਬ ਰਹਿੰਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਜਦੋਂ ਵੀ ਜਾਵਾਂ ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਹਜ ਤੇ ਜਾਵਾਂ ਉਮਰਾ ਕਰਨ ਜਾਵਾਂ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਮੇਰੀ ਖਿਦਮਤਾਂ ਕਰਦਾ ਜਿਤਨੇ ਦਿਨ ਮੈਂ ਉੱਥੇ ਰਵਾਂ ਮੱਕਾ ਸ਼ਰੀਫ ਤੇ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਬਿਲਕੁਲ ਛੁੱਟੀ ਕਰ ਦਿੰਦਾ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਆਸੀ ਸਾਹਿਬ ਆ ਬੜੀ ਖਿਦਮਤ ਕਰਦਾ ਤੇ ਉਹ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰ ਰਿਹਾ ਸੀ ਆਸੀ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਪਿੰਡ ਚੱਲਿਓ ਬੰਦੇ ਯਾਦ ਹੀ ਕਰਨ ਬੰਦੇ ਸਾਡੇ ਯਾਦ ਹੀ ਕਰਨ ਕਈ ਬੰਦੇ ਆਂਦੇ ਨੇ ਕੜਾਕਾ ਹੀ ਕੱਢਦੇ ਅਜੇ ਤੇ ਉਹ ਬਹਰਹਾਲ ਉਹਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਤੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਕਿ ਭਾਈ ਆਸੀ ਸਾਹਿਬ ਗਏ ਸਨ ਬੰਦੇ ਵਾਕਈ ਯਾਦ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਹੋਰ ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ आरफ कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते हैं आल नबी औलाद अली दी सूरत शक्ल ओना दी औलाद अली दी सूरत शक्ल ओना दी नाम लिया बस नाम लिया लख पाप नहीं रहते मेले अंदर दी शोर घटाओ शोर नहीं आमीन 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 मियाँ साहब फरमाते ने इन्हें नबी दे घर वाले पाक ने कि नाम लिया लख पाप नहीं रहंदे मैनू सच्ची दस जिन्हां दा नाम लिया बंदा पाक हो जाए वो आप किन्ने को पाक होणगे मियाँ साहब दसना चाहते ने मुसल्ले ते बैठ के अल्लाह अल्लाह कीतियां भी बंदा पाक हो जाता है ते अली अली कीतियां भी पाक हो जाता है नाम लिया लख पाप नहीं रहंदे ते मैल अंदर दी जांदी कोटली वाले हो अल्लाह ने अपने महबूब करीम अलैहि सलाम दे घराने नूं इतना पाक कीता है ए आसान करके अर्ज करा तुहाडे पिंड दे अंदर कोई एक बंदा वजीर होवे ना ये कोई बंदा डॉक्टर होवे वकील होवे जज होवे कोई जनरल होवे कोई आलिम दीन होवे पीर होवे तो लोग सारे नाज करदे बरादरी नाज करदी मोहल्ले वाले नाज करदे कि साडे पिंड वजीर है साडे पिंड एक बड़ी आला हस्ती है कोई आला लोग रहंदे पता चलिया कि एक बंदा अजमत वाला होवे ना ते बरादरी पिंड ते इलाके दा नाज हुंदा है ते यार ओ वेड़ा किड्डे क नसीबां वाला होवेगा ओ जिथे सारे ही अजमत वाले ने नहीं समझे ते आसान कराओ जिथे अली भी वसदा होवे ते नबी भी वसदा होवे जेड़े बेड़े च सैयद ज़हरा पाक भी हों ते हसनैन करीमैन तय्यबैन ताहिरैन नय्यरैन मजमाउल बहरैन रज़ी अल्लाह तआला अन्हुमा भी होमन उस बेड़े दियां क्या शाना कुरान मजीद विच अल्लाह ने फरमाया या बनी इसराइल अज़कुरू निअमती अल्लती अनअमतु अलैकुम अल्लाह फरमांदा बनी इसराइल याद करो मेरियां नेमतां व अन्नी फद्दलतुकुम अलल आलमीन अल्लाह फरमांदा मैं तुहानू सारे आलमीन ते फजीलत दित्ती या अल्लाह क्यों अल्लाह फरमांदा वजअलकुम मलूका अल्लाह फरमांदा मैं बनी इसराइल के मलूक यानी कि बादशाह पैदा कीते ते नबी पैदा कीते मैनू सच्ची दस्यो कोटली वाले हो और जिन्हां विच नबी ते बादशाह आउण वो फजीलतां वाले ने ते जिन्हां च नबियां दा इमाम आवे वो घर वाले किन्ने को फजीलतां वाले जिथे नबियां दा इमाम आवे जिथे कमली वाला आवे मैं दा तर्जमा जी करया करना अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना बरा उल बरा है अल्लाह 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 नबी का घराना ये घराना बरा उल बरा है इसमें हसनैन है फातिमा है
اس گھرانے میں مشکل کشا ہے. آج میں پورے گھرانے دنی میں ایک ہستی دا ذکر کرن لگا. حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ نے فرما دیا جدو فاطمہ میرے شک میں چاہینا آپ فرما دیا میں نے 9 مہینے اپنے وجود چو مشک تے امبر دیا خوشبوہاں دیا رہی ہیں. تائیوں سیدہ قائدہ جدو دنیا تے آئیاں تے میرے نبی نے بیٹی دیا زلفان سنگنا کسی عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تو سی سنگ دے ہو. حضور نے فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے. زہرہ جنت دے پھلا دی کلی نو کہہ دینے. فرمایا میں فاطمہ نو سنگنا میں محمد نو جنت دی خوشبو آ دی ہے. اور آسان کر دے 1500 سال دی اسلام دی تاریخ چ علماء دا اس بات اتفاق ہے کسے مسلک دا ادھے چ اختلاف نہیں کہ زمین دا او ٹکڑا جیڑا اس ویلے میرے نبی دے زمین جسم اقدس دے نال مس ہے نا یعنی میرے آقا علیہ السلام دی قبر انور دی مٹی جیڑی اس ویلے حضور دے وجود دے نال لگی ہے. اس زمین دا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. میں جملہ دوبارہ بولنے لگا تاکہ سارے نے سمجھ آوے کہ اسلام دے اندر کسے مسلک دا اس بات اختلاف نہیں. سارے دا متفقہ فیصلہ ہے کہ زمین دا ٹکڑا جدے اس ویلے نبی پاک آرام فرما رہے نے قبر انور دی مٹی مبارک جدی اس ویلے حضور دے وجود دے نال مس ہے اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. کوٹلی والیو پر میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا جنہوں میرا نبی فرمائے الفاطمہ تو بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد ادا ہے. تے جے زمین دا ٹکڑا نال لگ جائے او دا اے حال ہے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے جو کیسی خوشبو آندھی ہو گئی. کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم کو لے کے بابا آیا انہیں عرض کی تھی یا رسول اللہ میری بیٹی دی شادی ہے تے کو تحفہ دیو میں اپنی بیٹی نو نبی دا کریم دا کو تحفہ عطا کرنا چاہنا. نبی پاک تحفے دیندے بھی سن تے لیندے بھی سن. صحابہ نبی پاک نے تحفے پیش کر دے سن. حضور نے فرمایا محبت ودھانی ہوئے نا تے تحفے لیا دیا کرو. تحفے دا یہ مطلب نہیں گھڑی دیو تحفے دا یہ مطلب نہیں کہ تسی ایک دوجہ نے ویس کوٹ کپڑے دیو پیسے نہیں کچھ نہ دیو دعائی دے دیو. دعا بھی تحفہ ہے دعا ہی دے دیو. تو میری ملت دے نوجوانوں صحابہ نبی پاک نو تحفے حضور صحابہ نو دے سن. بابا آکے کہنے لگا بیٹی دی شادی کو تحفہ دیو تبرک دیو بیٹی واسطے. نبی کریم علیہ السلام نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آیا. بابا ٹہنی لے کے آیا. فرمایا کہ شیشی لے کے آیا. بابا شیشی لے کے آیا. نوجوانوں اس طرح کر کے نبی پاک نے اپنے بازو تے پسینے دا قطرہ مبارک اتاریا اس شیشی چ بھر کے فرمایا جا بابا جب بیٹی دلہن بن جائے انہوں اتر نہ لگاویں اج محمد دا پسینہ لگا دے بھی. حدیث پاک کی چاندہ بابے دی بیٹی دلہن بن گئی نے نبی کریم دا پسینہ لگایا. او دا داماد دلہا بن کے آیا نے نبی کریم دا پسینہ انہوں بھی لگا دیتا. حدیث پاک کی آندہ ہے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں ہی محمد دی خوشبو ہوندی.